جی دوستو، اج آپاں گل کراں گے عجیب و غریب ٹیکنالوجی دی، جیندا ناں اے کرونکس۔ کرونکس دا مقصد کی اے؟ لو جی، ہن تسی نا ایہدا مقصد سنو گے تے حیران ہون دے نال نال پریشان وی ہووو گے۔ کرونکس اک اجیہی ٹیکنالوجی اے جیندے وچ اک مرے ہوئے انسان یا جانور نوں محفوظ کر لیا جاندا اے، اس طریقے نال محفوظ کر لیا جاندا اے کہ آن والے وقتاں وچ جسلے موت دا علاج لبھے گا نا، اوسلے جی اسی اس جانور یا انسان نوں زندہ کر لواں گے۔ کرونکس ہے کی؟ کرونکس اک اجیہی ٹیکنالوجی اے جیہدے وچ جدوں کوئی قانونی طور تے مر جاندا اے، یعنی اوہدی موت واقع ہو جاندی اے، اوہدی دل دی دھڑکن بند ہو جاندی اے، تے اوہدے جسم نوں فوراً اک خاص طریقے نال جما دتا جاندا اے، تاکہ اوہدے جسم تے جیہڑے دماغ دے خلیات نیں نا، اوہ تباہ ہون توں بچ جان۔ اس توں بعد فیر ایہہ امید رکھی جاندی اے کہ جدوں میڈیکل سائنس اینی ترقی کر لوے گی کہ موت دا علاج لبھ جاوے گا، تے فیر اوہ مرے ہوئے انسان یا جانور نوں اسی دوبارہ زندہ کر لواں گے۔ ہے نا حیرانی والی گل؟ ہن ایہدا طریقہ کار کی اے؟ یعنی جیہڑی کرونکس ٹیکنالوجی اے، ایہدا طریقہ کار کی اے؟ ایہدے چ ہوندا کی اے؟ سنو اگے۔ ایہہ ٹیکنالوجی صرف اودوں کم کردی اے جسلے انسان مر جاندا اے، یعنی ایہدا پروسیس مرن توں بعد شروع ہوندا اے۔ نمبر 2، مرن والے دے جسم نوں فوراً برف دے ذریعے ٹھنڈا کیتا جاندا اے، تاکہ اوہدے دماغ دے جیہڑے خلیات نیں، اوہ تباہ نہ ہون، اوہ صحیح سلامت رہون۔ فیر اس توں بعد جسلے اوہدے جسم نوں بالکل ٹھنڈا کر لیا جاندا اے، تے فیر 196 ڈگری تے مائع نائٹروجن وچ اوہدے پورے جسم نوں ڈپ کر دتا جاندا اے اوہدے وچ، یعنی اوہنوں، جیویں پنجابی چ کہندے نیں نا، کسے شے نوں بھینا، اوہ پورے جسم نوں اوہ مائع نائٹروجن دے وچ بھے دتا جاندا اے، جیندی وجہ توں جیہڑی انسان دا جسم اے یا باڈی اے، اوہ ہزاراں سالاں تک محفوظ رہندی اے۔ تے اس جسم نوں اک خاص قسم دا کمرہ یا تسی اک خاص قسم دا چیمبر کہہ سکدے جے، جتھے ایہنوں محفوظ کیتا جاندا اے۔ ہن سوال ایہہ کہ کرونکس the technology واقعی حقیقت وچ کم کردی اے یا صرف گلاں نیں؟ اگلی گل جیہڑی میں تہانوں دسن لگی آں، اوہ ایہہ کہ اج تیکر کوئی وی بندہ اس ٹیکنالوجی دے ذریعے زندہ نہیں ہویا۔ ایہہ صرف اک نظریاتی امید اے کہ اک دن سائنس ترقی کرے گی، سائنسداناں نوں موت دا علاج لبھے گا۔ اوہ جدوں لبھے تے اودوں فیر جی اسی ایہہ مرے ہوئے انساناں یا جانوراں نوں دوبارہ زندہ کر لواں گے۔ لیکن ایہدے وچ اک ہور بڑی گل اہمیت رکھدی اے۔ اس ٹیکنالوجی دا اخلاقی، قانونی تے مذہبی لحاظ نال بہت زیادہ اختلاف اے۔ ہاں جی، ہن اگلی گل ایہہ وے کہ اوہ کون لوک نیں جیہڑا اس ٹیکنالوجی دا استعمال کردے نیں یا کرنا چاہندے نیں۔ پہلے میں تہانوں اوہناں کمپنیاں دے بارے چ دس دیواں بئی جیہڑے لوک ایہہ کمپنیاں چلا رہے نیں یا ایہہ کمپنیاں کتھوں دیاں نیں۔ پہلی کمپنی اے الکور life extension company, U S A, دوسری ہیگی اے کرونکس انسٹیٹیوٹ، یو ایس اے۔ ایہناں اداریاں وچ کئی امیر لوکاں نے، سائنسداناں نے یا فکشن وچ دلچسپی رکھن والیاں لوکاں نے آپدے جسم نوں یا دماغ نوں محفوظ کروا دتا اے۔ ہن جسم یا دماغ دا مطلب کی اے؟ ہن جسم، اوہ لوک جیہڑے آپدے جسم نال ہی دوبارہ زندہ ہونا چاہندے نیں، اوہناں نے اپنا پورا جسم محفوظ کروایا اے۔ تے اوہ لوک جیہڑے آپدے جسم دے نال زندہ نہیں ہونا چاہندے، اوہناں نے صرف آپدا دماغ محفوظ کروایا اے، یعنی اوہ کسے ہور the body استعمال کرن گے، کسے ہور the body دے وچ اوہناں دا دماغ فٹ کر دتا جاوے گا۔ تے اتوں سونے تے سہاگا، اس چیز دی جیہڑی قیمت اے، اوہ کروڑاں دے حساب نال اے۔ فیر اس توں بعد کہ اسلامی تے مذہبی نقطہ نظر کی ایہدے متعلق کہندا اے؟ الحمدللہ آپاں مسلمان آں تے اپنا جیہڑا نقطہ نظر اے اسلام سمیت باقی وی کوئی سارے ایسے مذاہب نیں جیہڑے اس چیز دے تصور دے خلاف جاندے نیں کہ مردے نوں صرف زندہ کرنا اللہ تبارک تعالیٰ دے ہی اختیار وچ اے۔ اوہ سوہنی ذات توں علاوہ کوئی مرے ہوئے بندے نوں یا جانور نوں زندہ نہیں کیتا جا سکدا۔ ایہدے تے علماء دا وی اک عمومی موقف ایہہ وے کہ کرونکس دے نال زندگی نوں واپس لیانا اک دھوکا اے تے ایہہ اسلام دے عقیدے دے خلاف اے۔ تے آپاں نوں ایہہ وی پتہ اے کہ جیہڑا انسان یا جانور اک واری مر جاندا اے، اوہ بھاویں تسیں لکھاں کروڑاں واری ٹل لا لوو، جنے مرضی تسیں ٹیکنالوجیاں تے سائنس لے آوو، اوس انسان نے زندہ نہیں ہونا۔ زندہ تاں صرف اوسے دن ہونا اے نا، جس دن اللہ نے لانی اے آپدی عدالت تے پہلے لینا حساب کتاب، تے فیر اس توں بعد اگلے پروسیس اوہ سوہنی رب دی ذات طے کرے گی۔ تہاڈے توں ریکویسٹ اے کہ اگر ایہہ معلوماتی گلاں تہانوں پسند آئیاں ہوون تے تسیں چینل نوں سبسکرائب لازمی کرنا اے، بیل آئیکن دبا دتا کرو، شیئر وی لازمی کیتا کرو۔